السلام علیکم دوستو، کل تہاڈے نال اک کتاب دا ذکر کیتا سی، ماہیاں دی کتاب سی، لہندے دے ماہیے ٹانگے جھنگ جاندے، پروفیسر شارب انصاری صاحب دی۔ تے خاصا لوگاں نے، ساتھیاں دوستاں نے پذیرائی دتی، ویڈیو نوں پسند وی کیتا، لوگاں نے کمنٹس وی کیتے۔ تے میں کہیا چلو اج کجھ اس کتاب چوں چار کو ماہیے ہور جیہڑے نیں سانجھے کر دئیے تہاڈے نال۔ تے ماہیا فرماندے نیں، لکھدے نیں اپنا کہ اگ لگی تے کاں سڑ گئی، ڈھول جائیداد آہی، اوہ وی غیراں دے ناں چڑھ گئی۔ اگ لگی تے کاں سڑ گئی، ڈھول جائیداد آہی، اوہ وی غیراں دے ناں چڑھ گئی۔ ساوے گھاہ ماہیا، زخم کلیجے تے، نہیں پٹیاں دی جاہ ماہیا۔ زخم کلیجے تے، نہیں پٹیاں دی جاہ ماہیا۔ ہتھ ایوان دی گوندی اے، کیہڑی ساتھوں بھل ہو گئی جیہڑی معاف نہ ہوندی اے۔ ہتھ ایوان دی گوندی اے، کیہڑی ساتھوں بھل ہو گئی جیہڑی معاف نہ ہوندی اے۔ اک بوٹا کاہیے دا، سارا جگ سوہنا اے، پر روپ اے ماہیے دا۔ اک بوٹا کاہیے دا، سارا جگ سوہنا اے، پر روپ اے ماہیے دا۔ بہت شکریہ۔